محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورا سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 030061711415۔ بزم میں جناب حضرت مولانا عثمان شاکر صاحب، اسی طرح شاعر اسلام فدارمان طیب صاحب، جناب شیخ محسن اکبر دامہ صاحب، اسی طرح جناب قاری حنیف ربانی صاحب کو خوش آمدید کہتا ہوں۔ اہلاً و سہلاً مرحباً، اہلاً و سہلاً۔ ماشاءاللہ کا سب کا استقبال کرے بلند آواز سے۔ سیالکوٹ کی زمین رب العالمین کے اس جانشینوں کو، رب العالمین کا پیغام سنانے والوں کو، علماء کرام کا استقبال کرتے ہوئے مرحب کی آواز کو بلند کریں گے۔ اہلاً و سہلاً، اہلاً و سہلاً، اہلاً و سہلاً۔ اسا پنگڑے پاکے استقبال نہیں کر دے، اسا پنگڑے پاکے استقبال نہیں کر دے، نان ٹول ٹمکا وجا کے نچنے آن، اسا حق دیاں گلاں سننے آن، تائیں علماء کرام دی عزت کرنے آن۔ اہلاً و سہلاً مرحباً، اہلاً و سہلاً۔ اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں جناب حافظ ارمان یزدانی صاحب کی سجائی ہوئی محفل میں شعر ربانی، حق و صداقت کی نشانی، جانشین یزدانی، وارث ممبر یزدانی تشکیلاتے ہیں جناب حضرت مولانا قاری حنیف ربانی صاحب۔ ان سے قبل تمام رب العالمین کے نام کو بلند کریں گے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، ہاتھوں کو بلند کر کے نعرہ تکبیر۔ شان مصطفیٰ تعلیم اسلام کانفرنس جناب حضرت مولانا قاری حنیف ربانی صاحب۔ السلام علیکم۔ الحمدللہ الحمدللہ لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر ان شانئك هو الابتر۔
واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیو، اج دا عظیم الشان پروگرام جس دے اندر قرآن و سنت دی برکھا برس رہی ہے، خوش بخت اور خوش نصیب وہ لوگ ہوں گے جو اپنے دامن دے اندر توحید و سنت دے ان قطرات نو اور قرآن و سنت دے اینا موتیاں نو سمیٹ کے اپنیاں چولیاں دی زینت بنا لیں گے، اور جس ذوق محبت دے نال حضرت شیخ قاری محمد زاہد کالو حافظہ اللہ، مولانا عطاء الرحمن، مولانا حافظ محمد ابراہیم محمدی حافظہ اللہ، انہ دے رفقاء احباب جماعت نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے۔ میرے دل دی اتھا گہرائیاں چوں اے دعا ہے، اللہ انہ دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ رب کائنات نے انبیاء علیہم السلام نو بڑی کثرت دے نال مبعوث فرمایا، سب نالوں آخر میرے اور تواڈے آقا جناب محمد علیہ السلام، آپ اس کائنات فانی تے جلوہ گر ہوئے، آپ تشریف لے آئے، اوہوئی ذمہ داری، اوہوئی ڈیوٹی، اوہوئی مشن اللہ نے اپنے محبوب پیغمبر علیہ السلام دے ذمے لگایا، جو دعوت انبیاء علیہ السلام نے لوگاں تک پہنچائی۔ ایک سوال پیدا ہوندہ ہے کہ انبیاء دی تعداد بہت زیادہ، 1.25 لاکھ دے قریب انبیاء علیہ السلام دی جماعت، ممکن ہے ساریاں دی دعوت علیحدہ علیحدہ ہوئے، جدا جدا ہوئے، وکھری وکھری ہوئے، لیکن اگر قرآن و سنت دا بغور مطالعہ کیتا جائے تو پتہ یہ چلتا ہے کہ تعداد اگرچہ بہت زیادہ ہے، لیکن دعوت ساریاں دی اکو، پیغام ساریاں دا اکو، مشن سارے انبیاء علیہ السلام دا ایک کیے، اور وہ مشن کیے کہ دنیا جہان دے اندر بسنے والو اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں، رب دے علاوہ کوئی نفع دینے والا نہیں، اللہ دے علاوہ کوئی نقصان پہنچانے والا نہیں، رب دے علاوہ کوئی بیٹیاں عطا کرنے والا نہیں، اللہ دے علاوہ کوئی بیٹے عطا کرنے والا نہیں، سیال کوٹیو رب دے علاوہ کوئی نفع تے نقصان دا مالک نہیں۔ یہ ساریاں طاقتاں اگر ہے نے تے کلے عرش والے رب دے کول نے۔ یہ دعوت انبیاء علیہ السلام لے کے آئے، ان پیارے پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہا، یا دوسرے لفظیں چے انج کہہ لو کہ پیارے پیغمبر علیہ السلام واسطے رب کائنات نے نوٹیفیکیشن جاری
جاری فرمایا، باقاعدہ قرآن دا حصہ بنایا تے قرآن دیاں آیتاں بنائیاں اور اعلان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الرسول بلغ، اللہ ذوالجلال والاکرام نے قرآن نازل فرمایا، اپنے محبوب پیغمبر علیہ السلام تے اپنا پیغام نازل فرمایا، فرمایا یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رسالته واللہ یعصمک من الناس۔ اے میرے محبوب پیغمبر علیہ السلام، اساں جو تواڈے وال وحی نازل فرمائے، اساں جو تواڈے وال اپنا کلام تے قرآن نازل فرمایا، اے میرے پاک پیغمبر علیہ السلام بلغ ما انزل الیک من ربک، جو تواڈے وال وحی آئی ہے نا وہ سارا پیغام تساں لوگاں تک پہنچانا۔ اللہ ایک سوال پیدا ہوندا، تیرے پاک پیغمبر علیہ السلام اکیلے نے، دشمن زیادہ نے، تیرے پاک پیغمبر دا دفاع کرنے واسطے بڑی جماعت کوئی نہیں، تیرے پاک پیغمبر دے دست و بازو بننے واسطے بڑی فوج کوئی نہیں، اے میرے اللہ پیارے پیغمبر نال بڑی تنظیم کوئی نہیں، تنظیم دے ورکر اجے ایڈے مضبوط کوئی نہیں، ایسا نہ ہوئے کوئی تیرے پاک پیغمبر نو جانی نقصان پہنچا جائے، پیارے پیغمبر علیہ السلام نو جانی طور تے نقصان نہ دے جائے۔ فرمایا یہ تو اڈے سوچن والی گل نہیں، میں کائنات دا رب ہو کے اعلان کر رہا، واللہ یعصمک من الناس۔ سونیا محبوبہ ساڈا پیغام سنانا تہاڈا کم ہے، اور لوکاں کولوں تہاڈیاں حفاظتاں کرنا عرش والے رب دا کم ہے۔ سبحان اللہ۔ ہن میرے رب نے قدم قدم تے اپنے محبوب پیغمبر علیہ السلام دیاں حفاظتاں فرمائیاں نے، تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے قدم قدم تے اللہ دا پیغام سنایا، ہر قدم تے رب دی توحید دا نکارہ بجایا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے حق دی دعوت دا سنان دا آغاز فرما دیتا ہے۔ ہن اے دے واسطے ظاہر بات ہے ہویا جڈا سوکھا مسئلہ اساں سمجھے نا کہ اے دے نالوں سوکھا کام کیڑا، تبلیغ کرن نالوں واز کرن نالوں اے دے نالوں سوکھا کام کیڑا۔ مینوں رب ذوالجلال دی قسم ہے اگر رب دے قرآن دا مطالعہ کیتا جائے، مصطفیٰ دی سنت تے آپ دی سیرت دا مطالعہ کیتا جائے، تبلیغ دے مشن نالو اوکھا مشن کائنات وچ ہے ہی کوئی نہیں۔ سب تو مشکل ترین مشن وہ تبلیغ دا مشن ہے، تبلیغ دا شعبہ۔ انبیاء علیہ السلام، اور یہ ہوئی وجہ میں کہا کرنا وہاں ہر عالم دین جیڑا او مبلغ ہے، تے ہر نبی جیڑا او بھی بولو ہر نبی، ہر مبلغ نبی نہیں لیکن ہر نبی مبلغ بن کے آیا، اللہ دا پیغام سنان واسطے آیا، اور او دے واسطے قدم قدم تے امتحان، قدم قدم تے آزمائشاں، ہر قدم تے پریشانیاں، دکھاں تے مصیبتاں دا سامنا کرنا پیندا۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام آپ نے جدوں دعوت دا آغاز فرما دیتا ہے، پیارے پیغمبر علیہ السلام نو مصائب و علام دا سامنا کرنا پیا۔ اسے واسطے میرے آقا علیہ السلام فرماندے نے کہ دین دے مسئلے وچ جنہ سارے نبیاں نو ستایا گیا
اونا کلے میں محمد نو ستایا گیا جننے دکھ عام نبیاں سارے آنو پہنچے نے اونے دکھ کلے میں محمد نو پہنچائے گیا نے صلی اللہ علیہ وسلم. ان اس دعوت ویسے تو ابتدا دے اندر پیارے پیغمبر علیہ السلام نے لوگ چھپ کے خاموشی دے نال اس دعوت دا آغاز فرمایا. پھر میرے رب نے آرڈر فرما دیتا ہے. اللہ فرماندے نے وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ. سونیا اپنے قریبیانو اپنے رشتہ دارانو ہن کھل کے پیغام سنا دیو. پیارے پیغمبر علیہ السلام ہن نام لے لے کے آقا مخاطب کر رہنے تے سمجھا رہنے. فرمایا یا کعب بن لوی انقذوا انفسکم من النار فإنی لا اغنی عنکم من اللہ شیئا. اے کعب لوئی دی اولاد سن لو اپنے آپنو جہنم تو بچا لو. اپنے کام اپنے عمل آنے جے میں محمد تو انو اللہ دے عذاب تو نہیں بچا سکاں گا جے تو اڈا عقیدہ ہی درست نہ ہویا. میرے آقا علیہ السلام اپنی لخت جگر تے نور نظر سیدہ فاطمہ الزہرا نو مخاطب نے آپ فرماندے نے اے میری پیاری بیٹی فاطمہ ان کے زین نفسا کے من النار فإنی لا اغنی ان کے من اللہ شیئا. پیاری بیٹیے اپنے آپنو جہنم کو لوں بچا لیا. میں اللہ دا نبی تیرا باپ پتر جے اپنے عمل چنگے نہ ہوئے تے میں محمد بھی نہیں بچا سکاں گا. اور کیفیت کی ہے نبی کے آسن فاطمہ بیٹی نبی کے آسن فاطمہ بیٹی تے کرینہ چاوڑ میری روز قیامت عملہ باجوں تے نئی خلاصی تیری. پیارے پیغمبر علیہ السلام ہن نام لے لے کے اللہ دا پیغام سنان دینے پہ. ہن ظاہر بات ہے کہ جدوں گل عام ہوئی نا جدوں گل کھل گئی لوگاں تک پیغام حق پہنچنا شروع ہویا. ہن میرے پاک پیغمبر نو دو طرح دیاں تکلیفاں پہنچائیاں گئیاں نے. مصطفیٰ نو جسمانی طور تے بھی پریشان کیتا گیا ستایا گیا. میرے مصطفیٰ نو روحانی طور تے بھی پریشان کیتا گیا. جسمانی طور تے انج میرے نبی نو ستایا. آمینہ دے لال دے رستے دے اندر کدی گڑے کھودے جا رہنے کتے میرے پاک پیغمبر دے راہ وچ کانٹے بچھائے جا رہنے کتے پیارے پیغمبر علیہ السلام دے سر پاک وچ کوڑے سٹے جا رہنے کتے میرے پاک نبی سجدے دے اندر نے آپ تے گندیاں اوجریاں سٹیاں جا رہیاں نے کتے پیارے پیغمبر دے گال پاک وچ کپڑے پاکے تے وٹ چاڑے جا رہنے. میرے آقا علیہ السلام دا سب تو قریبی ہمسایا جیڑا سی نا جدی کاند نال کاند سانجی ہے اور نبی علیہ السلام دا چاچا ابو لہب سی. اللہ اللہ پیارے پیغمبر دے کار جدوں کتے کھانا پکدا اے چھت تو کھڑے ہو کے تے کوڑا پیغمبر دے کھانے وچ سٹ دیندے. اے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے اللہ اللہ اے ہمسائیگی انج دیتے نہیں ہویا کر دے. یعنی ہر طرح میرے محبوب نو ستایا گیا.
ہر طرح پریشان کرن دا پروگرام بنایا گیا، جسمانی طور تے بھی ستایا تے میرے پاک پیغمبر نو روحانی طور تے بھی پریشان کیتا۔ کیویں روحانی انداز نال روحانی طریقے نہ پریشان کیتا کہ جگاں دے پیر علیہ السلام نو رب العالمین نے 4 بیٹیاں عطا فرمائیاں نے۔ ایک گل سونے او ذہن دے اندر رکھ لو، اے سارے اختیارات میں عرض کیتا اللہ ذوالجلال والاکرام دے کول نے۔ بیٹیاں دے دے وے تے تد وی او دی مرضی، بیٹے عطا کرے تے تد وی او دیاں مرضیاں، بیٹیاں تے بیٹا رلواں می پا دے وے تے تد وی او دی مرضی، دے دے وے تے تد وی او دی مرضی، نہ دے وے تے تد وی او دی مرضی، تے سیال کوٹی او جے دے کے واپس لے جا تے تد وی میرے رب دیاں مرضیاں نے۔ انہوں پوچھن والا کوئی نہیں، او دا نوٹس لین والا کوئی نہیں۔ اللہ انج نہیں تے انج کیوں کیتا ہے؟ اللہ اے کون تیرے کو لو پوچھن دی طاقت تے جرت رکھ دا؟ اللہ تو منو عطا فرمایا سونے مالکا، میں تے سامبیا بڑے پیار نال، میں پالیا بڑی محبت نال، اللہ میں دیاں پروشاں کیتیاں بڑے پیار نال، میں نو علم پڑھایا، میں دیاں خدمتاں ربا تے پھر اپنیاں مرضیاں نال واپس بلا لے۔ کون انہوں پوچھن والا؟ دیوے تے دیوے، نہ دیوے تے نہ دیوے، تے جے دل کر آئے تے دے کے واپس لے جا۔ ماپے روندے رہ جاندے نے، پہنا پرا روندے رہ جاندے نے، یار بیلی روندے رہ جاندے نے۔ انج میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے ہاتھاں تے اپنا لال چکے آئے، پیارے پیغمبر علیہ السلام دیاں اکھاں چو آنسواں دیاں چڑیاں لگیاں نے۔ والا کون پوچھے ربا، یہ تے تیرے مصطفیٰ نے دے کے واپس کیوں لے آئے؟ جتے لکھاں کروڑاں دنیا پھر دیے، جے ایک ابراہیم بھی محمد دے ویڑے پھر دا رہتے سونیاں، تیرے خزانے چ کمی تے تھوڑ کا دیے، پر گل پھر سونیوں اوتھے ہی آئے گے۔ کون انہوں پوچھن والا؟ انج میرے آقا علیہ السلام آخری دفعہ کفن دیاں چادرانو ابراہیم دے چہرے تو پیچھے ہٹایا، تے پاک پیغمبر دیاں اکھاں چو چھم چھم ہنجو ڈگ دیا نے پہیاں۔ آپ فرما دینے اِنَّا لَعَيْنَا تَدْمَعُ وَالْقَلْبَ يَحْزَنُ۔ اے میرے پیارے ابراہیم بیٹے، تیرے غم دی وجہ تو، پتر تیریاں جدائیاں دے صدمے دی وجہ تو اکھاں میریاں بہ رہیاں نے، دل میرا غم زدہ ہے۔ اے میرے بیٹے، میں زبان تو گال اوہی کہاں گا جدے نال میرا رب راضی ہو جائے گا۔ کون انہوں پوچھن والا؟ اللہ تو بچپن ویچ لے گیا یا جوانی ویچ بلا لے آئی؟ بڑا پیجتے جانا ہی جانا ہے۔ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نو 4 بیٹیاں میرے اللہ نے عطا فرمائیاں، سیدہ زینب، سیدہ رقیہ، سیدہ ام کلثوم، سیدہ فاطمہ الزہرا۔ میں قربان جاواں 4 بیٹیاں پیغمبر دیاں اللہ نے جوانیاں عطا فرمائیاں، میرے پاک پیغمبر نے تیاں دیاں شادیاں کیتیاں، آقا نے بیٹیاں دیاں خوشیاں بھی ویکھیاں نے، تے 3 بیٹے رب نے میرے مصطفیٰ نو عطا فرمائے نے۔ پہلا بیٹا جناب قاسم، دوسرا بیٹا جناب عبداللہ جنہاں نو طیب و طاہر بھی کیا جاندہ، تیسرا بیٹا میرے پاک پیغمبر علیہ السلام دا ابراہیم۔ مرضیاں میرے مولا دیاں، قاسم پیدا ہوئے اللہ نے بچپن ویچی واپس بلا لیا، جناب عبداللہ پیدا ہوئے اللہ نے واپس بلا لیا، دشمنہ واسطے تانے تے مینے بن گیا نے، اور نہ ظالمہ میرے پاک پیغمبر علیہ السلام نو انج تانے مارے، انج مینے پیغمبر نو دیتے، بلکہ ایک بدبخت ایڈا ظالم آس بن وائل ایڈا بدبخت ہے،
جدوں کسے مجلس دے اندر کوئی گل ہوندی ہے میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات دے حوالے نال تے آندا او چھڈو یار محمد دی کیڑی گل کردے ہو صلی اللہ علیہ وسلم او اے دا پتر ایک پیدا ہویا تے فوت ہو گیا دوجا پیدا ہویا تے فوت ہو گیا او اے دی تے نسل ہی مک گئی ہے ہائے اللہ میری توبہ اللہ میری توبہ اے دی تے جڑ کٹ گئی ہے اے تے ہے ہی بے نسل آئے اے تے ہے ہی نعوذ باللہ دم کٹائے نا پترہ نال چل دینے نسل پترہ نال اگے ود دیئے ہائے اولاد ہوئے پھر اگے نام زندہ رہندہ اے دے بیٹے پیدا ہوئے نے تے دونوں ہی فوت ہو گیا نے ایک وقت آؤنا ہے انہیں بھی دنیا تو چلے جانا تے دنیا تو ادا نام و نشانی مٹ جانا ہے استغفر اللہ العیاذ باللہ ادا نامی دنیا تو مک جانا ختم ہو جانا میرے پاک پیغمبر علیہ السلام آپ دے زخمی دل تے ظالمانے جا کے تے نمک پاشیاں دا کردار ادا کیتا اور سونے ہو اے تے انہوں پوچھو نا جی دی گود اجڑ گئی ہے اے تے انہوں جا کے پوچھو نا کہ جس باپ کو بڑا پیدا سہارا ایک کوئی بیٹا ہوئے اللہ او بھی واپس بلا لے اس باپ دے کلیجے تے آریاں چل جاندیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام نو تانے پہ دین دینے اے دا نام مک جائے گا اے دا نام مٹ جائے گا میرے پاک نبی دا دل زخمی ہے ایک تے بیٹے دی جدائی دا صدمہ دوجا دشمنہ تے ظالمہ دے تانیاں تے مینیاں دا صدمہ ہے عرشاں تو آواز ہوں دیئے اے میرے محبوب پیغمبر دل نہ چھوٹا کرے آدھے پریشان نہ ہوئے آدھے سونے ہو ہمت نہ ہارے آدھے میں کائنات دا رب آپ تو انو تسلیاں دے رہے آویں اسے آل کوٹ دے او باسی او اردہ گرتو آن والے او پروانے او قرآن دے او یار کسے نوجوانوں کوئی تکلیف پہنچائے نا وہ اپنی امی نو جا کے شکایت کر دے اپنا دکھ جا کے اپنے باپ نال شیر کر دے اپنا دکھ تے غم جیڑا اپنے اماں جمعیاں ویرانہ شیر کر دے اللہ تیرے نبی دے سر تے باپ بھی کوئی نہیں تیرے نبی دے سر تے ماں دا سایہ بھی کوئی نہیں اللہ تیرے پاک نبی دا ماں جمعیاں ویر بھی کوئی نہیں اے میرے اللہ ہن کیویں او دیاں حوصلہ افزائیاں ہون گیاں کون تیرے نبی دیاں دل بستگیاں کرے گا اللہ فرما دینے پریشانی دی گل نہیں پھر کی ہویا امی کوئی نہیں ابو کوئی نہیں ویر کوئی نہیں پہن کوئی نہیں میں ساری کائنات دا رب جو ہے وہاں تے میں اعلان کر رہا انا آتینا کل کوثر انا آتینا کل کوثر سونے میں رب اعلان کر رہا ہوں اساں تسی اجے دنیا تے نہیں سوائے تو آڈے باپ دا سایہ سر تو اٹھا لیا اجے 5.5 سال دی عمر نو پہنچے سو اساں امی دا سایہ بھی اٹھا لیا اجے 8 سال دی عمر نو ہی پہنچے سو اساں دادے دا سایہ بھی سر تو اٹھا لیا جی میرے مالے گلاں تے ساریاں سچیاں نے ہن کہنا کی چاندے ہو فرمانا کی چاندے ہو فرمایا میں رب ہو کے کہہ رہا انا آتینا کل کوثر سونے اساں تو انو خیر کثیر عطا فرما دیتی ہے سبحان اللہ انا آتینا کل کوثر ایک معنی ایوے سونے اساں تو انو کثیر امت عطا فرما دیتی ہے پھر کی ہویا جے ایک ہی تو اڈا لگتے جی گر قاسم فوت ہو گیا پھر کی ہویا جے عبداللہ فوت ہو گیا سونیا قیامت تک کروڑا ارباں دنیا جیڑی ہے میں تیری روحانی اولاد بنا دیاں گا اور قیامت دیاں دیواراں تک جیڑے آندے رہن گے تیرے نام دیاں تو ماں پاندے رہن گے
میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی نو اللہ ذوالجلال حوصلے دے رہنے، تسلیاں دے رہنے. فرمایا انا آتینا کل کوثر. کہہ دیو سبحان اللہ. علماء کرام ماشاءاللہ میرے سجے کھبے کافی تشریف لے آنے. حضرت مولانا پروفیسر عتیق اللہ عمر صاحب حفظہ اللہ اور برادرم مولانا حافظ محمد عثمان شاکر حفظہ اللہ اور دیگر علماء کرام ماشاءاللہ جلوہ افروز نے. میں بڑے اختصار نہ ایک دو باتاں کہہ کے اجازت چاہوں گا. میرے آقا علیہ السلام تے قرآن آیا انا آتینا کل کوثر. انا آتینا کل کوثر. کوثر ہے کی ہے؟ سبحان اللہ. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے میں جنت دی سیر کردا ساں پیا تے جنت وچ چل دیاں ایک ایسی نہر دے کولوں گزریا کہ جدا پانی ایڈا صاف ہے، ایڈا شفاف ہے. اس پانی دی تھلیوں جگہ تے تے نظر آؤندی ہے بھئی. تے آقا فرماندے نے جویں بندہ کنارے تے بہ کے پانی چ ہاتھ ماردا، آپ فرماندے نے میں کنارے تے بہ کے انج پانی چلو بھر کے ذرا اچھالیا تے آپ فرماندے نے اس پانی وچوں امبر تے کستوری نالوں زیادہ خوشبوواں دے ہلے پہ اٹھ دے نے. میں پوچھیا جبریل یہ نہر کیسی ہے؟ ایڈا پکیزہ ایڈا بہترین پانی نہر کیسی ہے؟ عرض کر دینے سونیا اے او نہر کوثر جدا وعدہ رب نے تو اڈے نال فرما لیا ہے. اے او نہر کوثر جدا وعدہ کائنات دے رب نے تو اڈے نال فرما رہا. اور کیسی او پیارے پیغمبر دی عظمت دا اعلان فرمایا سونیا اساں توانو حوض کوثر عطا فرمایا. تے سونیا محبوبہ او حوض کوثر ہے کیے، او دی خوبی کیے. اللہ دے پیارے نبی جی اس تو اڈے حوض دے پانی دی صفت کیے تے جگاں دے پیر علیہ السلام فرمان دینے انج قیامت دا دن ہوئے گا، میدان محشر لگیا ہوئے گا، لوگ پریشان پھر دے ہونگے، مارے گرمی دے ستائے پھر دے ہونگے. یار آج تے کروڑاں میلاں دے فاصلے تے سورج لیکن جدو گرمی دی شدت ود دیئے ہاڑ دے دنہ چ جا کے ٹمپریچر ود جاندہ تے لوگ بیچارے مارے پھر دینے. آجے کروڑا میل دے فاصلے تے وے تے سونے ہو جدن ایک میل دے فاصلے تے سر تے ہوئے گا. بعض نے ایک میل تو مراد چونکہ عربی چ میل انہوں آندے نے سرما پان والی جیڑی سلائی ہوندی ہے انہوں بھی میل آندے نے. یعنی انج ایک گٹھ دے فاصلے تے سورج ہوئے گا تے چلو جے دوجا میل بھی منیا جائے ایک میل دے فاصلے تے آج کروڑا میل دے فاصلے تے وے تے اے حشر ہوندہ تے جدن ایک میل دے فاصلے تے ہوئے گا لوگ پوجھ دے ہونگے، لوگ تڑپ دے ہونگے. تے اینا حالات دے وچ میرے آقا فرمان دے نے میں اپنے حوض کوثر تے بیٹھا ہوواں گا. اللہ سانو بھی نصیب فرما دے. آمین تے کہہ دے ہو، اوے آمین تے کہہ دے ہو. اللہ سانو محبوب دے ہتھوں حوض کوثر دا پانی نصیب فرما دے. آپ فرمان دے نے میں اپنے حوض دے بیٹھا ہوواں گا. میں قربان جاواں سونیا تواڈی عظمتوں. اچھا حضور جیڑا تواڈے حوض دا پانی ہے او دی خصوصیت کی ہے؟ عام دنیا چ اسی وینے ہاں گرمی جنی بہتی ہوئے تے جنہ بہتا ٹھنڈا پانی پیئے اونی پڑکی بہت ہی لگ دی ہے. کوکو کولا پی لو، سیون اپ پی لو، مرنڈا پی لو، سکنجوی پی لو، روح افزا پی لو، فلاں پی لو، فلاں اور زیادہ پڑکی لگ دی ہے. اللہ دے پیارے نبی جی تو آڈے حوض دے پانی دی خصوصیت کی ہے. آپ فرمان دے نے پہلی گالتے ایوے دودھ نالوں چٹا ہوئے گا.
اچھا ہن تسی اندازہ کرو ہاں کہ دنیا دے اندر سب تو سفید چیز کی ہے؟ لوگ مثال دے فلانی شاہ اینی سفید ہے جی میں دودھ سفید ہوندا ہے تے کدی کسی اے آکھیا دودھ ایڈا سفید ہے جی میں پانی ہوندا ہے؟ کدی کسی آکھیا دودھ دی مثال ہے کہ اینا سفید ہے لوگ مثالہ دیندے نے. اچھا نمبر 2 آپ فرماندے نے میرے حوض دا پانی برف نالوں ٹھنڈا ہوئے گا برف نالوں ٹھنڈا ہوئے گا حالانکہ برف دی لوگ مثال دیندے نے فلانی شاہ لو جی بڑی ٹھنڈی ہے کنی جی میں برف ٹھنڈی ہوندی ہے لیکن برف دی ٹھنڈک دی مثال کوئی نہیں. اسی طرح شہد دے بارے ساڑی سوچے وے کہ دنیا چے شاید سب نالوں مٹھا ہوندا اسی مثال دینے فلانی شاہ ایڈی مٹھی ہے جی میں شاید مٹھا کدی کسی اے آکھے شاید ایڈا مٹھا ہے جی میں گوڑ مٹھا ہوندا کدی کسی آکھے شاید مطلب ہے وے کہ شاید دی دنیا تے مثال ہی کوئی نہیں مٹھاس دی دودھ دی سفیدی دی دنیا تے مثال ہی کوئی نہیں اور برف دی ٹھنڈک دی دنیا تے مثال کوئی نہیں. اور میرے آقا فرماندے نے جیڑا میرے حوض دا پانی ہے او دودھ نالوں بھی چٹا ہوئے گا شاید نالوں بھی مٹھا ہوئے گا تے برف نالوں بھی ٹھنڈا ہوئے گا. اور کیفیت کی ہونی ہے فرماندے نے کوئی نہیں جے وارو بندہ جند نمانی دا لگیا تے کوٹ ملدا نہیں پانی دا سامنے ایک حوض دس دا نبی حقانی دا پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائیا تے نس نس جامن کئی طرف تلاب دے اوہ نس نس جامن کئی طرف تلاب دے کھڑے ہو جامن ادبوں پیش جناب دے تے پار پار پلاوے ساکی جام شراب دے پار پار پلاوے ساکی جام شراب دے پیندیاں رونق چہرے تے آئی میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں حوض تے بیٹھا ہوں گا اور میں کہا کرنا ہوں میرے آقا حوض کوثر دے پیالے پھڑا رہے ہونگے صحابی اگوں پھڑ پھڑ کے ورتا رہے ہونگے صحابی ورتا رہے نے وابی تو اڈا جے پروگرام پین دا کوئی نہیں اجے تو اڈا سیال کوٹ چھڑن نو دل نہیں کردہ پیا اور صحابی ورتان ڈیانے وابی اللہ سارے انو اپنے محبوب دے ہتھوں کوثر دا جام نصیب فرما. اچھا ایک اور بھی بات دے یہ بھی بڑی خوش نصیب بھی ہے کہ مصطفیٰ علیہ السلام دے حوض کوثر تو جام پین واسطے مل جائے بڑی خوش نصیب بھی ہے. ایک اس تو بھی خوش نصیب جماعت جے پتا جے کیڑی میرے پاک پیغمبر علیہ السلام اپنے حوض کوثر تو اینج بک پار کے پانی دا سبحان اللہ اینج بک پار کے پانی دا تے اونا دے منہ نال اپنا بک لگا کے کوثر دا جام پلان گے. دعا کرو اللہ اونا لوگ ہیں تو سانو بھی شامل فرمانا. پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے میں اپنے حوض تے بیٹھا ہومانگا لوگ اوندے جان گے حوض تو پانی پین دے جان اور اے حوض کیڑا اوہی جدہ وعدہ اللہ نے فرمایا انا آتینا کل کوثر سونے آسا تو انو خیر کثیر حوض کوثر عطا فرما دیتا. ہن اگلی
اگلی گل یہ کہ جڈی نعمت وڈی ہوئے جنی نعمت وڈی ہوئے احسان بڑا ہوئے اونا شکرانہ بھی وڈا ہی کرنا چاہیے دا جنی نعمت بڑی ہوئے احسان ہوتا بڑا ہوئے اونا اپنے مالک دا شکریہ بھی زیادہ ہی کرنا چاہیے دا اور شکریہ ادا کرنے واسطے بھی رب نے ول دسیا سونے اساں تو انو خیر کثیر حوض کوثر عطا فرمایا ہن شکرانے وچ کی کرنا اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں اور سیال کوٹی ایک گل نوٹ کر کے لے جاؤ شکرانے وچ بھنگڑے نہیں پائی دے شکرانے وچ تبلے نہیں کھڑکائی دے شکرانے دے اندر اپنیاں من مانیاں نہیں کری دیاں اور دا شکرانہ ادا کرنا ہوئے تے کی کرنا فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ نماز بھی پڑھنی ہے تے قربانی بھی سونے او دے شکرانے اندر نماز بھی پڑھو تے قربانی بھی کرو تے رہی گل اگلی دشمنہ دیاں گلاں اونا دی پرواہ نہ کرے آجے ان شان آقا ہو والابتر اونا تے گلاں کر لیا نا جو کرنیا سر پرواہ نہ کرے آجے سیانے آندے نے مسافر لنگ جاندے نے کتے او بولو مسافر لنگ جاندے نے کتے پاؤں سونے انہاں نو اہمیت نہ دے آدھے جڑے تیرے خلاف بکواس کر دینے آندے نے ایدہ نام مٹ جائے گا نشان مٹ جائے گا ایدہ دنیا تے کسے نام نہیں لینا ایدی جڑ کٹ گئی ہے استغفر اللہ اور تو انہوں میں تے اکثر کہا کرنا وہاں کہ آج اگر ساڑی آواز کسے طرح آس بن وائل تک رب پہنچائے ساڑی آواز مکے دیاں مشرکاں تے کافراں تک رب پہنچائے اور اسی اونا کو لو سوال کریو بدبختو تسی آندے سو ایدہ نام مٹ جائے گا ایدہ نشان مٹ جائے گا ایدی جڑ کٹ جائے گی اور بے وقوفو بیخ لو 1400 سال دا طویل عرصہ گزر گیا کتھے مکے دیاں وادیاں اور کتھے سیال کوٹ رات دے سناتیاں دے اندر آج بھی تکبیر علماء اہل حدیث علماء اہل حدیث پروفیسر علامہ صاحب جمیل صاحب آج بھی رات دے اندھیریاں دے اندر نام گونج رہا تے محمد مصطفیٰ دائی گونج رہا صلی اللہ کہہ دیو صلی اللہ ہمت کرو صلی اللہ اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے رحمت دیاں بارشاں نازل فرمانا اے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل کرنا پیارے پیغمبر علیہ السلام نو رب العالمین فرما رہا اینا دیاں گلان دی پرواہ نہ کرے آجے میں کائنات دا رب اعلان فرما رہا ان شان آقا ہو والا ابتر جڑ کٹیا تو نہیں تیرے دشمنی نے بے نسلہ تو نہیں تیرے دشمنی نے ہائے جڑ کٹیا تو نہیں تیرے مخالفی نے سونیا تیرا نام تے ایسا برکت والا کہ کائنات تے رات دے سناٹے ہون تے پامیں دن دے اجالے ہون تیرا نام گونج دا ہی رہے گا اور میں قیامت تک تیرا نام انج زندہ رکھنا مؤذن آئے گا آکھے گا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہدو اللہ الہ الا اللہ اشہدو اللہ الہ الا اللہ حی علی الصلاۃ حی علی الصلاۃ اذان ہو گئی پوری ہو گئی ہے اللہ یہ اچھا مؤذن ہن تکبیر کہنے لگا اللہ اکبر اشہدو اللہ الہ الا اللہ حی علی الصلاۃ حی علی الفلاح تکبیر ہو گئی ہے اللہ گل کی ہے فرمایا جتھے خدا دا نام ہوئے گا اتھے نال محمد مصطفیٰ دا نام ہوئے گا اور میں تیری
میرے محبوب پیغمبر سونے گل یہ تے اپنی گلاں منہ دیاں کردے نے پہ میں کائنات دا رب اعلان کر رہا ہاں او کلمہ نہیں جدے وچ تیرا نام نہیں، او اذان نہیں جدے وچ تیرا نام نہیں۔ میرے محبوبہ قیامت دیاں دیواراں تک جتھوں تک تیری مصطفی، جتھوں تک میری خدائی رہے گی اتھوں تک تیری مصطفی رہے گی۔ صلی اللہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ ہن تسی چلو دلائل قرآن و سنت دے اپنی جگہ تسی عام اپنے معاشرے دے لحاظ نہ ویکھو ہاں، چلو اور بھی بہت ہی لمبی گل نہیں کردا، جنہ اجتماع موجود ہے کسے دا نا ابو جال ہے، بولو ہولی ہولی بول دے جی میں کسے نے رکھے ہے، کسے دا نا ابو لہب ہے، کسے دا نام شیبہ عتبہ ہے۔ اللہ گل کی ہے، فرمایا میں تے پہلے ہی آکھیا اینا بدبختاں دی جڑ کٹ گئی ہے، اول تے کسے اینا دا نا لینا ہی نہیں، تے جے لے گا تے رب دیاں لانتاں پا کے لے گا۔ تے جتھوں تک تعلق میرے مصطفیٰ دا تسی سارا مجمع ویکھ لو، کسے دا نام بلال ہوئے گا، کسے دا نام سہیب ہوئے گا، کسے دا نام عمر ہوئے گا، کسے دا نام عثمان ہوئے گا، کسے دا نام علی ہوئے گا، کسے دا نام زید ہوئے گا، کسے دا نام زبیر ہوئے گا، کسے دا نام طلحہ ہوئے گا۔ اللہ گل کی ہے، فرمایا سونیا تیرا نام تے اساں زندہ رکھنا ہی رکھنا، اسی تیرے غلامہ دا نام بھی قیامت تک زندہ رکھاں گے۔ میں رب ہو کے اعلان کر رہا علم نشرح لک صدرک، علم نشرح، اے بکواس کر دینے جڑے آندے نے تیرا نام مٹ جائے گا، میں رب کہہ رہا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا کا ذکرک۔ کدی کاواں دے آکھے بھی ڈنگر مرے نے، کدی اونا دے آکھے بھی ڈنگر مرے، میں جو کہہ رہے ہیں وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، فرمان دے نے اندر وَرَفَعْنَا وعدہ کیتا رحمان نے، اندر وَرَفَعْنَا وعدہ کیتا رحمان نے، نام تیرے دا کلمہ اے پڑھنا جہاں نے، اور نبیاں تو اچا شان پایا سلطان نے، آج کار کار ویچ پہنچیا ویکھو نام سرکار دا، نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ اور جے نئی اعتبار چلو مکے شریف نی، اللہ سارے آنو مکے لے جائے، مدینے بھی لے جائے، اور جے نہیں اللہ جی میں ایتھے کٹھیاں کیتا ہی مکے کٹھیاں کر دے، حرم چے کٹھیاں کر دے، کال نو حوض کوثر تے کر دیں، اگوں رب سونیاں اپنے جنت چ کر چھڑی۔ اور جنئی اعتبار چلو مکہ شریف نی، بیت اللہ اندر جس دار اے بانی حنیف نی، ہر ملکوں پہنچن جوان ضعیف نی، اور کالے تے گورے اوتھے کوئی نہیں نتار دا، نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ فرما دینے اوہ افضل تے آلہ جیڑا اے ساری خدائی تھی، افضل تے آلہ جیڑا اے ساری خدائی تھی، تھمہنا نہ رویا اوہ جس دی جدائی تھی، کافران کلمہ پڑھ لیا۔ وہ سانو تے مصطفیٰ نال
محبت اللہ کرے سچی محبت بن جائے. اور میں کہا کرنا کاش اس کھجور دے سکے تنے جنی مصطفیٰ نہ سانو محبت نصیب ہو جائے کہ جے کھجور دا تنا پیارے پیغمبر علیہ السلام دی جدائی اندر بلک بلک کے روندہ پیا. حالاں جدائی کو 2-4-5 کلومیٹر دا فاصلہ نہیں. حضور علیہ السلام دی عادت مبارکہ آپ خطبہ ارشاد فرمان دے کھجور دے تنے تے اپنا ہاتھ رکھ کے تے ایک بی بی نا حضور نو آ کے عرض کر دیئے حضور اگر مناسب سمجھو اجازت دیو تے تواڈے واسطے ممبر نہ بنوا دئیے. آج جڑا ممبر ہے نا ممبر رسول جنہوں آن دے ہو اے سب تو پہلا ایک بی بی نے تحفہ دیتا ہے جدے تو چاہے رب کام للہ ہے. ایک بی بی نے نبی علیہ السلام نو تحفہ پیش کیتا ہے حضور ممبر نہ بنا دئیے. فرمایا کوئی عرض نہیں ممبر بن گیا. ہن تسی اندازہ کرو فاصلہ کنا کو ہونا ہے. اس دور چ مسجد نبوی ایڈی نہیں سی جڈی ہونے. ہن تے آج تو کوئی 5-7-10 سال پہلا جڑی ہن تو سی شروع ہوئی ہے نا اے تے بعد دیئے. اس تو پہلا جڑی تو سی ہوئی سی 37.5 کلے چ مسجد نبوی ہے. 37.5 کلے یعنی اس دور چ جنہ سارا مدینہ سی وہ ساری ہن مسجد نبوی بن گئی ہے. ایڈی وڈی نبی علیہ السلام دے زمانہ پاک تے ہے ہی نہیں سی. بڑی ہوئے گی تے کنال ہوئے گی, کنال نہیں تے 1.5 کنال ہوئے گی, چلو 2 ہوئے گی. ہن ایتھوں چھڈ کے ایتھے مصطفیٰ ممبر تے 5-7-10 فٹ دا زیادہ تو زیادہ فاصلہ ہو سکتا ہے. آمنہ دے لال علیہ السلام ممبر تے کھڑے نے آپ فرماندے نے ان الحمد للہ ان الحمد للہ. آقا نے خطبہ شروع فرمایا اچانک مجمع چو رون دیاں آوازاں بلند ہوئیاں. صحابہ پریشان نے, آقا پریشان نے, اچانک اور رون لگ پیا. پتہ لگا کوئی بندہ نہیں ہے تے کھجور دا سکا تنا روندہ ہے پیا. میرے پاک پیغمبر علیہ السلام ممبر تو نیچے اترے انج کھجور دے تنے تے نبی نے نبوت والا ہاتھ رکھیا محبوب نے سینے نہ لگایا. صحابہ دے نے کھجور دا تنا نبی دی جدائی ویچ انج بلک بلک کے روندہ سی جی میں بچہ ماں دی جدائی ویچ روندہ ہے. انج میرے آقا اور آپ نے فرمایا اگر میں اتر کے اینو چوپ نہ کراندہ تے قیامت تک اینے روندے ہی رہنا سی. او کھجور دے تنے جنہ ہی دعا کرے کر اللہ پیار نصیب فرما دے. اوے افضل تے آلہ جیڑا اے ساری خدائی تھی تھا مہنا نہ رویا. اوے جس دی جدائی تھی کافران کلمہ پڑھ لیا دل دی صفائی تھی. اسم گرامی جس دا آج ورد سنسار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم. فرماندے نے وہ اچھے کھلو کے ذرا مکے چلے جاؤ پیارے پیغمبر علیہ السلام دے غلام جبل رحمت تے کھلو جاؤ. حاج دے دن عرفات دے ویچ جدو حاجی کٹھے ہوئے ہوندے نے جبل رحمت تے کھلو کے تھلے نظر مارو جو منظر اوتھے ہوندہ او ویکھن آلا یہ بیان کرنا آلا نہیں. ایک ایک لاکھ چادر چٹی بننی ہے تے ایک گلیچ لپیٹی ہے تے اللہ ذوالجلال دے سامنے التجامہ کر دیں. فرمان دینے اوے اچھے کھلو کے ذرا مارو تیاننی آوچے ہی پھر دیوے کو عربی جواننی. اوے گورے نشان آلے رومی پلواننی شامیاں دا رنگ ویکھو اوے ڈلکاں پہ امار دا نا
نام محمد والا. یہ آئے نے کو پاکستان تو آیا, کوئی ہندوستان تو آیا, کوئی عرب تو آیا, کوئی عجم تو آیا, کوئی ایران تو آیا, کوئی عراق تو آیا, کوئی چین تو آیا, کوئی جاپان تو آیا. اچھا لین کی آئے نے میں دسا ہن لوکاں جویں خلقت اے آئی جے اوہ کلمے دی عاشق حالت وانگ صدائی جے پر ہر ایک ہوئی پیار اے دیندہ دہائی جے اوہ کھچ لے آیا ہر ایک تائیں خلق سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم. سونیا محبوبہ اے ہمیں بکواس کر دینے, غلط آن دینے. میں کائنات دا رب ہو کے اعلان کر رہا اِنَّا آتَيْنَا کل کوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. تو اڈا نام تے قیامت تک زندہ رہنا. تیرا دشمن دم کٹا جڑ کٹا تے بے نسل ہے, اسی تیرے نام دیاں کائنات تے تمہاں پا دیاں گے. قیامت تک سونیاں تیری کثیر امت آؤندی رہ گی, تیرے تے درود و سلام پڑھ دی رہ گی. اللہ سے عظیم نبی دا سانو تابع آدھار بنائے, قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک.